جھنگ وچ رانجھے دی آمد دی خبر۔ جا ماہیاں پنڈ وچ گل کیتی، اک سگھڑ بیڑی وچ گاؤندا ای۔ اوہدے بولیاں مکھ توں پھل کردے، لکھ لکھ دا سد اوہ لاؤندا ای۔ موہ لڈن جبیل دیاں دوویں رناں، سیج ہیر دی تے رنگ لاؤندا ای۔ وارث شاہ کواریاں آفتاں نیں، ویکھ ہنے فتور کی آؤندا ای۔ بندیاں دا رانجھے نال کلام۔ لوکاں پچھیا میاں توں کون ہوندا؟ ان کسے نے آن کھوالیا ای، اکے ایویں ای رات گزاریا ای؟ کسے ددھ دا گھٹ پیوالیا ای؟ صورت اوہدی بہت ملوک دسے، ایڈا جفا توں کاس تے جالیا ای؟ انگ ساک کیوں چھڈ کے نس آیوں؟ بڈھے ماں تے باپ نوں گالیا ای۔ اوہلے اکھیاں دے تینوں کیویں کیتا؟ کنہاں دوتیاں دا قول پالیا ای؟ وارث حال کی ہوسی ماپیاں دا، جنہاں نہ فرزند سنبھالیا ای۔ کلام رانجھا۔ رانجھے کھول کے حال احوال سارا، اوہناں لوکاں نوں چا سنایا ای۔ گھر ماپیاں دے رہیا لاڈلا میں، ویکھو سائیں نے کھیل وکھایا ای۔ موئے ماں تے باپ تے وخت پیا، بھائیاں وطن تھیں چا ترایا ای۔ وارث رب دے باجھ نہ تانگھ کوئی، بانا فقر دا اساں بنایا ای۔ رانجھے دا آرام کرن۔ رانجھے ہس کے رات گزار دتی، صبح اٹھ کے جیو اداس کیتا۔ اگے ندی جناؤں دی روک آہی، ڈیرہ جا ملاحاں دے پاس کیتا۔ سوہنا پلنگ ڈٹھا اگے وچ بیڑی، اتے خوب وچھاؤنا راس کیتا۔ بیڑی وچ وجائی کے ونجھلی نوں، چا پلنگ اتے عام و خاص کیتا۔ لوک گرد بیٹھے رانجھا گاؤندا ای، خوب بیڑی دے وچ اجلاس کیتا۔ وارث شاہ جاں ہیر نوں خبر ہوئی، تیری سیج دا جٹ نے ناس کیتا۔